صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، کیونکہ ساڈا ہن طرز زندگی ایسا ہے کہ اسی زیادہ دیر جانور نوں نہیں رکھ سکدے۔ اسی اک دن، دو دن پہلے لے آؤنے آں اور اس نوں ذبح کر دینے آں، تو ایسا کرنا جائز ہے، ایسا کرنا جائز ہے۔ لیکن صحابہ کرام اوہ قربانی دے جانور پہلاں خرید لیندے سن اور انہاں نوں خوب فربہ کردے سن، موٹا کردے سن، انہاں نوں خوراک کھلاندے سن، اور جانور نال اک انس پیدا ہو جاندا ہے۔ جدوں جانور کچھ عرصہ گھر رہندا ہے نا، تے بندہ اس دی خدمت کردا ہے انہاں، تے فیر اوہ جانور نال محبت ہو جاندی ہے، طبعاً محبت ہو جاندی۔ فیر جیندے نال طبعی محبت ہوندی ہے نا، جدوں بندہ اس نوں قربان کردا ہے، ادوں اللہ زیادہ راضی ہوندا ہے۔ کیونکہ قربانی دا اصل مقصد ایہہ وے کہ میرے مالک، میرا مال وی مینوں عزیز ہے، میرے جانور وی مینوں عزیز نیں، لیکن تیرے توں زیادہ عزیز نہیں، تیری رضا دی خاطر میں اپنیاں ساریاں محبتاں قربان کر سکنا۔ ایہہ ریہرسل کرنے آں اسی ہر سال کہ اللہ، اسی اپنا مال قربان کرنے آں، اگر جان قربان کرن دی وی واری آئی تے دریغ نہیں کراں گے، کر دیاں گے۔ ایہہ اصل دے اندر چیز ہے۔ اور قربانی دا اصل جو اس the back ground ہے اور اس دے پچھے جو فلسفہ ہے اور اس دی جو اصل حقیقت ہے، اوہ ہے ایہہ۔ قربانی تیاری دا نام ہے۔ قربانی فقط گوشت خوری دا نام نہیں، ایہہ تے اللہ دی طرفوں دعوت ہے بندیاں دی۔ جیہڑا اسی جانور ذبح کرنے آں، اوہ تے اللہ دا ہو گیا۔